بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امن یجیب المضطر اذا دعاه وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ ذی وقار معزز سامعین، قرآن پاک دے 20 پارے دی ایک آیت مبارکہ خطبہ مسنونہ تو بعد میں تو احباب دے سامنے پڑھیے۔ اللہ تعالیٰ سانو ادا معنی مطلب مفہوم سمجھ کے من کے عمل دی توفیق عطا فرمائے۔ اکثر اوقات تساں ویکھیا ہونا ہے اپنے علاقے دے اندر کچھ بندے اسلحہ ہر ویلے نال چک کے رکھ دے نے۔ جمعہ پڑھن آن گے تاوی انہاں دے کول اسلحہ موجود ہوئے گا، عید پڑھن آن گے، جنازہ پڑھن آن گے تاوی اسلحہ انہاں دے کول ہوئے گا۔ پوچھ لو تے آندا ہے حضرت صاحب دشمنی دا مسئلہ ہے، اس وجہ تو میں ہمہ وقت اپنی حفاظت واسطے اسلحہ نال ہی رکھنا، دشمن دا کوئی پتہ نہیں کیڑے ویلے حملہ کر دے۔ اور پھر وہ جڑے بندے نے نا اپنے نالوں زیادہ اپنے اسلحے دی حفاظت کر دے، بار بار انہوں چیک کرنا، بار بار انہوں کھولنا پھر بند کرنا، کتے ایسا نہ ہوئے کہ اوکھے سوکھے ویلے تے میرا اسلحہ میں نو دھوکھا دے جائے۔ اس نے باوجود کوئی بندہ یہ گل نہیں کہہ سکتا کہ 100% حضرت صاحب میرا ہتھیار میں نو دھوکھا نہیں دے سکتا۔ ہتھیار بندیاں نو دھوکھا دے جاندے نے، اکثر دے جاندے نے۔ کیوں؟ اے ہتھیار انسان دے بنائے، اے مشینری بندیاں دی بنائی ہوئی۔ آئیے ایک اسلحہ ایک ہتھیار ایویں دے جیدے بارے میں ضمانت دینا 100% گارنٹی دینا کہ وہ کدی بھی بندے نو دھوکھا نہیں دے گا، وہ ہتھیار دعا والا ہتھیار ہے۔ سب دی گونج جڑی ہے نا سپیکر دی گونج بہت زیادہ ہے، اینو بند کر، اوپر والا سپیکر بھی بند کر۔ حضرات محترم، میں یہ عرض کیتا ہے کہ ہتھیار اکثر اوقات بندیاں نو دھوکھے دے جاندے نے،
کیونکہ انسان دے بنائے نے لیکن دعا والا ہتھیار بندے نو دھوکھا دیندا او دی وجہ ہے کہ اے کسے انسان نے نہیں بنایا، اے رب رحمان نے بنایا ہے، اور اے اللہ دا دیتا ہویا ہتھیار ہے مومن کو تے قیمتی ایڈا ہے، سستا بھی بڑا ہے، نہ پٹا سوان دی لوڑ ہے تے نہ وزن موڑیاں تے چان دی لوڑ ہے، نہ گولیاں لیان دی لوڑ ہے۔ اللہ اکبر، قیمتی کڈا ہے۔ اسلام دی تاریخ پڑھ کے ویکھ لو، جنیاں جنگاں ہویاں نے اسے ہتھیار دے نال ہی اللہ نے مسلماناں نو فتح دیتی۔ تلواراں ٹوٹیاں نے جنگاں دے اندر، بندے لڑے نے جنگاں دے اندر، زیرہ پہنچیاں نے، کوڑے پہنچے نے جنگاں دے اندر، لیکن سب نالو زیادہ ہتھیار چلے ہے تے دعا والا چلے۔ جنگ بدر ویکھ لو، بندے تھوڑے نے، نوجواناں دا فقدان ہے، بندیاں دی کمی ہے، گھوڑے بھی تھوڑے نے، اسلحہ بھی تھوڑا ہے، لیکن میرے محبوب نے ایک جگہ تے بیٹھ کے دعا کیتی ہے، یا اللہ اے 313 جے آج مک گئے تے دوبارہ تیری توحید دا آوازہ کون کھڑکائے گا؟ ابو بکر صدیق آئے رضی اللہ تعالی عنہ، محبوب دے موڑیاں تے ہاتھ رکھیا، سونیاں جویں رو رو کے تسا دعا کر لئیے، صدیق دا ایمان ہے اللہ نے قبول کر لئیے۔ آئیے دعا دے متعلق مشکل ویلے دے اندر مجبور بندے دیاں کون سندہ ہے، بے کستے بے سہارا نو سہارا کون دیندہ ہے۔ آئیے قرآن پاک دی اس آیت دے تحت چند باتاں میں تسا احباب دے گوش گزار کرانگا۔ اللہ تعالیٰ سانو سارے انو اللہ دے حضور گڑ گڑا کے اللہ اپنی رحمت کے نال سانو منگن دی توفیق عطا فرمائے، اور جو اسی پہلے منگ لے اللہ سانو او عطا فرما دے۔ مایوس نہیں ہونا، نا امید نہیں ہونا، اللہ دعا قبول کردہ ہے۔ مومن دی دعا اللہ رد، مومن دی دعا اللہ رد، مجبور دی دعا اللہ رد، اولاد دے حق اندر ماپیاں دی دعا اللہ رد نہیں کر دے۔ آئیے سنیے، دعا دی قبولیت دے انداز الگ نے، طریقہ الگ ہے۔ میں عرض کرانگا یہ ساریاں باتاں اللہ پاک دا قرآن سنیے۔ اللہ پاک نے فرمایا اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ اللہ پاک نے فرمایا اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ، کون مضطر دیاں سن والا؟ اللہ فرماندے نے کون بے کس دیاں سن والا، کون بے سہارا دیاں سنن والا، کون مجبور دیاں سنن والا، کون مظلوم دیاں سنن والا۔ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ، جدوں ہر پاسیوں اللہ دا نا امیدی آ جائے، ہر پاسیوں مایوسیاں ہو جان، ہر پاسیوں بندہ نا امید ہو جائے،
मायूसी दे किनारे ते खड़ा होए, ना उम्मीदी दे दरिया दे किनारे ते खड़ा हो गया। हजरात वक्त बदलदा रहिंदा, टाइम ते वेला बदलदा रहिंदा। एक वक्त ऐसा है कि बंदे दे बाजुआं दे अंदर ताकत, इहदे डौलियां दे अंदर पावर ते ताकत, इहदे हत्थां दे अंदर अल्लाह ने ताकतां अता फरमाइयां, इहदे उत्ते जवानियां ने, इहदियां अखां दे अंदर चमक भी है, इहदे रुखसारां दे उत्ते दमक भी है, इहदे होंठां उत्ते लालियां पखदियां ने, इहदे कोल पैसा ते दौलतां ने, अगे पिछे इहदे नौकर ते चाकर फिरदे, इहदे सज्जे खब्बे गड्डियां फिरदियां ने, लोग इनू सलाम कर दे, इहदे राबते बड़े ने, कोई गड्डी खिलार के इहदे कोल आ जांदा, इहदे कोल दौलत बड़ी है, कोई दीवाना इहदियां दौलतां दा, कोई परवाना इहदे हुसन दा, कोई दीवाना इहदे मुरब्बे ज़मीनां दा, कोई दीवाना इहदी आवाज़ दा, कोई दीवाना इहदी गुफ्तार ते किरदार दा, कोई दीवाना इहदे जाहो जलाल दा, कोई दीवाना इहदियां ताकतां दा, कोई दीवाना इहदियां पावरां दा। हजरात वक्त बदलिया, टाइम बदलिया, वेला बदलिया, ते वक्त बदल दिया हुण ओ भी ते टाइम आ गया, जवानियां खत्म हो गईयां, बुढ़ापा छा गया। हजरात सुनिए ध्यान नाल, इहदे बाजुआं चों ताकतां खत्म हो गईयां, हत्थां चों पावरां मुक गईयां, हाथ कंबण लग पए, पैसे मुक गए ते सज्जन छड़ गए, दौलतां मुक गईयां ते बेली मुंह फेर गए। हुण लेटिया चार पाई दे उत्ते और अद्धी रात दा टाइम तारे पिया गिणदा है, अद्धी रात दा टाइम आसमान दे सितारियां ते नजरां ला के बैठा है और सोची पिया है कि हुण ते मेरा लक भी कुबड़ा हो गया, हुण ते मेरे पैरां अंदर चलण दी ताकत कोई नहीं, हुण ते मेरे रुखसारां दियां जनाब जेड़े भखदे सन ओ भी खत्म हो गए, पैसे मेरे मुक गए, गड्डियां विक गईयां, मेरे यार मेरे तो दूर हो गए, मेरे बेली मेरे तो दूर हो गए, हत्ता कि मेरे पुत्र मेरे तो दूर हो गए, मेरे घर वाले मेरे तो दूर चले गए, मेरी बीवी मेरे तो दूर हो गई, मेरे बच्चे मेरे तो दूर हो गए, हत्ता कि रात दे 2 पै वजदे ने, हुण तां नींदां भी नहीं पैंदियां, नींद भी मेरे तो दूर हो गई है। रात दा टाइम मायूस हो रहा है, नींद भी रुस गई, बेली रुस गए, सज्जन रुस गए। हुण सोची पिया है सारे मेरे तो दूर चले गए, आसमान तो आवाज आंदी है मेरा बंदा सारे चले गए, अल्लाह सारे चले गए। फरमाया नाहनु अकराबो, नाहनु अकराबो, नाहनु अकराबो इलैहि मिन हब्लिल वरीद। अल्लाह आंदे ने जा असी अज भी तेरे कदमां दी जा दे मुंतज़िर आ, सारे चले गए, असी अज भी तेरे आन दे मुंतज़िर आ, सारे तेनों छड़ गए, असी अज भी तेरे वास्ते अपनी रहमत दे बूहे खोल के बैठे आ, सारे छड़ के चले गए, असी अज भी तेरियां उड़ीकां ला के बैठे आ, असी अज भी तेरा इंतजार पे करने आ जा अपने अल्लाह नाल सुलह कर ले। हजरात सुनिए ध्यान नाल, इस बाबे ने फिर अपनी मंजी छड़ी है, हुण इन्हें डंगोरा हाथ दे अंदर फड़िया, चल पिया मस्जिद वल चल पिया, एक हाथ डंगोरे दे उत्ते और एक हाथ ने कंड दे उत्ते रखिया होया। अद्धी रात दा टाइम ते मस्जिद दे अंदर आ गया, आ दरवाजा खोलिया मस्जिद दा, ते जदों वुज़ू करन लगा हाथ धोंदा, हत्थां दे गुनाह याद आ रहा, जे पैर धोंदा पैरां दे गुनाह चेते पे आउंदे, जे अपने मुंह ते पानी पांदा इन्हों अपनियां अखां दे गुनाह याद आ रहा है। इन्हें वुज़ू कीता, वुज़ू करन तो बाद मस्जिद दे एक कोने दे अंदर बैठ जांदा है ते नाले हाथ चुक के रो पिया, आंदा अल्लाह मैं सारी उम्र गाल आया, अल्लाह मैं जवानियां बर्बाद कर आया, अल्लाह मैं अपना बुढ़ापा बर्बाद कर आया, अल्लाह मैं अपनी
اپنی ساری زندگی تیرے تو بیگانہ ہو کے گزار لئی، ادھر گناہ یاد آئے تے نالے بابا رو پیا، اکھاں چو اتھرو اجے زمین تے ڈگن لگا، بابے نے اپنی پگ لائی تے اپنا اتھرو صاف کرن لگا ہے، اتو آواز آندی ہے میرا بندہ تیرے اتھرو صاف کرن اندر دیر ساڈے معاف کرن اندر دیر کوئی نہیں۔ امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ بلاتے صحیح ہونے ساری عمر دیا کالکاں سامنے پہیاں نے، اللہ دا تو ماری جی اپنے اکھ وچوں ایک اتھرو سٹیا ہے، جہنم دی آگ جڑی 7 سمندران دا پانی پا دئیے نہیں بوجھ دی، تیرے ایک اکھ دے اتھرو دی وجہ تو مکھی دے سر جنہ اتھرو۔ نبی علیہ السلام نے فرمایا اے پانی دا قطرہ اللہ نو ایڈا محبوب ہے، ایک اکھ چو پانی دا قطرہ نکلے ہے، اللہ نے ساری عمر دیاں کال کہیں تو چھڑی۔ آجا بندیا رب نو منا لے، اللہ دے نال پیار پا لے، آجا بندیا رب نو منا لے، اللہ دے نال پیار پا لے، او کر لے توبہ ایویں زندگی نہ تو گال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے وے جو دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں ہو رہنی جوانی، ایک دن تینوں جانا پینا، ایک دن سانو جانا پینا، اے چھوڑ کے اہل و عیال، رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، وچ قبر دے بڑا ہنیرا، کوئی نہیں اوتھے ساتھی تیرا، وچ قبر دے بڑا ہنیرا، کوئی نہیں اوتھے ساتھی تیرا، جے نہ چنگے عمل کمائے اوتھے ہو جا پورا حال، رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال۔ ہاں جی منائیے، او من دے سانو منانا نہیں ہوندا، او من دے سانو منانا۔ ایک اللہ دا بندہ نا، اللہ دا بندہ بندیاں دے کول کھلوتا ہے تے انہوں نے سمجھا رہے ہیں، ہاں جی سنیے تیان نال انہوں نے وعد کردہ بڑا سمجھاندہ ہے، نالوں کولوں کو بندہ لنگیا انہیں کی پیا کرنے، انہیں بندیاں دی تے رب دی صلح کرا رہے ہیں، بندیاں دی تے رب دی اچھی بولو، بندیاں دی تے رب دی صلح کرا رہے ہیں۔ آندہ نتیجہ کی کڑے آئی، آندہ بندے نہیں من دے رب من دائے، رب من دے بندے نہیں من دے۔ کچھ دن گزرے ایک کوئی بندہ ایک کوئی بابا پھر کھلوتا ہے قبرستان دے درمیان دے اندر، پھر قبرستان دے درمیان اندر کھلو کے آسمان والے رب اگے ہاتھ چکے نے، نالے رو رہے ہیں تے نالے انہاں واسطے دعاواں پیا کردا ہے، تے پھر کولوں او کوئی بندہ گزریا، آندا یار کی پیا کرنا ہے، آندا اج بھی رب دی تے بندیاں دی صلح پیا کرانا وا، آندہ آج نتیجہ کی کڑے آئی، آندہ آج بندے من دے نے پر رب نہیں من دا، آج بندے من دے نے رب نہیں من دا۔ اللہ والے جیندیاں موت دا کھولڑو بولن تو پہلا اپنے اللہ نال رابطہ کیجئے، اپنے اللہ نال صلح کر لئیے۔ اللہ پاک نے فرمایا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ الہ مع اللہ قلیلا ما تذکرون۔
حافظ ابن کثیر رحمت اللہ علیہ انہاں بڑی پیاری بات لکھی ہے، آئیے سنیے دھیان نال۔ اندر ایک بندہ قاتل ہے، ڈاکو ہے بندہ، اے بندے ماردا بندے قتل کردا ہے۔ ایک دن آ گیا پنڈ دے اندر، ایک دن چوک دے اندر آ کے کھلوتا ہے، ایک بندہ کول تانگا لے کے کھڑا ہے جڑا سواریاں ڈھوندا ہے، اے بیچارہ اپنا گزران کردا ہے چند ٹکیاں دے نال، کرائے دے نال۔ آ گیا اے ڈاکو دے کول تیان کے آندا او بھائی کی کرنا ہے؟ آندا یار سواریاں لے کے جانا، آندا ممی جانا فلاں جنگل دی نکر تے فلاں علاقے دے اندر، چل اینے پیسے لے لویں مینوں اوتھے چھڈ کے آنا، کرایہ طے ہو گیا۔ نال ٹر پیا بہ گیا تانگے دے اوتے، او آندا یار چل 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 تانگا ٹور، اینے تانگا ٹور لیا، گھوڑا توڑ لے آئے۔ اے جڑے راستے تو لوکی جاندے نے ادھروں جانا شروع ہو گیا، اپنے صحیح رستے تے ٹریا جاندا ہے۔ آندا ادھر نہیں جانا ادھر جانا ہے، آندا یار ادھروں ساری دنیا جاندی ہے ممی ادھروں جانا ہے۔ آندا جے کرایہ لینا ہی تے جدھروں میں آنا تینوں ادھروں جانا پوے گا، تو آخر میرے کو پیسے لینے نے۔ اے بندہ مجبور تے مزدور آدمی ادھر ٹر پیا جدھر انہیں آکھیا ہے، اگے گیا جنگل بیا بان دا علاقہ آ گیا، تھوڑا جا اگے ودے آنا۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے بندیاں دیاں لاشاں پیاں ہویاں، کسے پاسے جناب کھوپڑیاں پیاں ہویاں، ایک پاسے بندیاں دے بازو پے ہوئے، ایک پاسے بندیاں دیاں لتاں پیاں ہویاں، انسانی لاشے پے ہوئے۔ آندہ پریشان نہ ہو، ان قریب تم یہ نہ دے اندر ہی شامل ہو جائیں گا۔ اللہ دا بندہ ڈر گیا، اے بندہ خوف زدہ ہو گیا، انہیں تانگا کھولیا ادھے کولوں۔ آندہ یار گل سن پیسے لے لے، جو میرے کل ہے سارا کچھ لے لے، پر میری جان چھڑ دے، اجے دے میرے بچے چھوٹے، میں تے تھوڑی بہت ہی مزدوری کیتی ہے، اے بچے کمان دے قابل بھی کوئی نہیں ہوئے، اور دوسری گل میری اولاد تے میرے بچیانو ساری عمر اے دکھ نہیں بھولے گا کہ ساڈا بابا ساڈا بیوی نو بھولے گا نہیں، خامد کمان لی گیا واپس نہیں آیا، بچے کی آکھن گے ابو کمان لی گیا واپس نہیں آیا، تیری مہربانی ہے مینوں جان دے۔ آندا نا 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 تینوں چھڑ دیتا میرا راز کھل جائے گا، تینوں مارنا میری مجبوری ہے، تینوں قتل کرنا میری مجبوری بن چکیا ہے۔ انہیں ویکھیا کہ اے بندہ اپنے بات تو پیچھے نہیں ہٹدا، انہیں ضرور مارنا ہے۔ آندا یار چل مارنا ہی تے جاندی وار مینوں اپنے رب نال دو گلاں ہی کر لین۔ جاندیا اپنے اللہ نال کو دو گلاں کر لین دے۔ آندا کی کرنا ہی؟ آندا نماز پڑھنی ہے۔ کی کرنا ہے؟ اللہ سانو بھی نمازی بنا دے، اللہ 5 وقت دے نمازی بنا دے۔ آندا نماز پڑھنی ہے، نماز پڑھ لین دے۔ آندا لمیاں نہ نیتی، میں تینوں مارنا قتل کر دینا، لمبی نہ نیتی جلدی کر نماز ادا کر لے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے انہیں 2 رکعت نماز ادا کر لئی، نماز پڑھن لگ پیا، ہاتھ کمبی جاندے، زبان تے کوئی لفظ نہیں آندا، بول دیا ایک آیت زبان تے جاری ہو گئی، امن یجیب المضطر اذا دعا، امن یجیب المضطر اذا دعا، امن یجیب المضطر اذا دعا۔ بار بار ایک ہی لفظ پڑھی جاندا ہے، کون بے کس دیاں سنن والا، کون مجبوراں دیاں سنن والا، کون بے کس تے لاچار بندے دیاں جنگلاں دے اندر سنن والا۔ ایک بار بار قرآن پاک دی آیت پڑھدا جاندا ہے۔ آخر ایک بندہ آیا گھوڑے تے سوارے، سفید کپڑے پائے، اے پیچھوں آیا، انہیں اس ڈاکو دی تون لا دیتی ہے، انہیں جلدی نال سلام پھیریا۔ آندا تو کون ہے، کتوں آئے ہیں؟ یار تو تے میرے واسطے رحمت ثابت ہوئے۔ آندا جنوں بلا رہا سے اسے رب نے مینوں کلیا۔ وقال ربکم ادعونی استجب لکم، اللہ پاک نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم،
ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ پاک دا قرآن کی آندہ ہے، اللہ فرماندے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي، اپنے رب نو بلایا کرو، اپنے رب نو کولو دعا کریا کرو، اللہ دے کولو درخواستاں کریا کرو۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي، اللہ نو بلاؤ، اللہ جی پھر کی ہوئے گا؟ فرمایا استجب لکم، اللہ نے اے نہیں فرمایا میں تواڈی سناں گا۔ اللہ پاک دا قرآن اللہ نے فرمایا استجب لکم، استجب لکم، تسی مینوں بلایا کرو میں تانوں اگوں جواب دیا کراں گا۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي استجب لکم، اللہ پاک نے فرمایا تسی میرے کولوں منگو میں تانوں جواب دیاں گا، بلاؤ میں تانوں جواب دیاں گا۔ اللہ جی کیویں جواب دیو گے؟ کس ویلے جواب دیو گے؟ صبح دے ٹائم بلائیے تاں جواب ملے گا، رات نو بلائیے تاں جواب ملے گا، دوپہر نو بلائیے تاں جواب دیو گے۔ اللہ جی دنیا دا معاملہ تے ایویں دا ہے، ایتھے عدالتاں 12 گھنٹے کھلن یا 8 گھنٹے کھلن، جرم 24 گھنٹے کھلدا ہے، عدالتاں 8 گھنٹے کھلن، جرم جڑا ہر ویلے کھلدا ہے، عدالتاں دنے کھلن، لیکن جرم جڑا صبح بھی کھلیا رات بھی کھلیا ہے۔ اللہ کس ویلے بلائیے کس ویلے جواب دیندے ہو؟ اللہ پاک دا قرآن تے دوسرا پارا فرمایا اجیب دعوت الدائی اذا دعان، اجیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ اندہ صبح بلائیں تامی جواب دیں، اجیب دعوت الدائی اذا دعان، دوپہرے بلا تاں جواب دیں، ہنیرے بلا تاں جواب دینا، سویرے بلا تاں جواب دینا، سحری دے ٹائم بلا تاں جواب دینا، افطاری ویلے بلا تاں جواب دینا، مجبور تاں جواب دینا۔ اللہ دا قرآن کی آندہ ہے اجیب دعوت الدائی اذا دعان، ہر ویلے جواب دینا، راتی جواب دینا، ادھی راتی جواب دینا۔ آئیے سنیے صحیح بخاری دی حدیث تے غور فرمانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سبحان اللہ سبحان اللہ، ادھی رات دا ٹائم نبی علیہ السلام دا دروازہ کھڑکیا، دروازہ کھڑکان والی کون ہے؟ حضرت خولہ رضی اللہ تعالی عنہ، میرے محبوب دا دروازہ کھڑکیا۔ اماں جی عائشہ فرماندیاں نے کون؟ اماں جی عائشہ فرماندیاں کون؟ اگوں خولہ آندیاں نے عائشہ میں خولہ آئیاں۔ اماں جی فرماندیاں نے خیر ادھی رات ویلے اماں جی ایک مسئلہ پوچھنا ہے نبی پاک دے کولوں، تے اماں جی عائشہ فرماندیاں نے نی خولہ اللہ دا دن بھی تے چڑھنا سی نا، دنے آ جاندی میرے نبی کولوں مسئلہ پوچھ لیندی۔ آپ سارا دن تبلیغ کر کے ستے ہوئے، سارا دن محنت کر کے ستے ہوئے، حضرت خولہ رو پئیاں، فرماندیاں نے عائشہ پریشان بندیاں دیاں راتاں لمیاں ہو جاندیاں نے، دکھیاں دیاں سویراں بڑیاں لمیاں ہوندیاں نے، ادھی رات دا ٹائم ہے، کوئی گل نہیں بوا کھول دے، میں اپنے محبوب کو لو مسئلہ پوچھنا ہے۔ اماں جی عائشہ نے دروازہ کھول دیتا ہے، آ گئی ہے میرے محبوب علیہ السلام دے سامنے بیٹھ گئی ہے، آقا نو عرض کر دیے سونیاں بیٹھیاں بیٹھیاں میرا خامد تے میں ایک دوسرے نہ لڑ پے ہاں، آپس دے اندر ساڈا جھگڑا ہو گیا ہے، آپس دے اندر تکرار تے بحث ہو گئی ہے، گل کر دیاں میرے خامد نے کہہ دیتا انتی علیہ کا ظاہر امی،
نہیں خولا تو تے ایویں ہی ہے جویں میری ماں لگنی ہے، خولا تو تے ایویں ہی ہے جویں میری ماں دی مانندنی ہے۔ سونیا قانون زمانہ جاہلیت دا پرانا ہے، جڑا بندہ اپنی بیوی نو ماں کہہ دیندا ہے او دی طلاق واقع ہو جاندی ہے، او دے اوتے او دی بیوی حرام ہو جاندی ہے، بیوی الگ رہے گی تے خامد الگ رہے گا۔ زمانہ جاہلیت دا قانون تے ایوے سونیا میں دسو جاواں تے کیڑے پاسے جاواں؟ آپ فرماندے نے خولا اجے اس مسئلے دے اندر اللہ دا قانون تے میرے تے آیا کوئی نہیں، اللہ دا فیصلہ نواں آیا کوئی نہیں، لہذا تو اپنے خامد تو جدا رہیں گی، تو الگ رہنے تیرا خامد الگ رہے گا۔ آندھیے سونیا میں بھی بڑھی عورت ہاں، میرا خامد بھی آخری عمر دے اندر، ساڈا سہارا کوئی نہیں، ساڈا آسرا کوئی نہیں، دو میں جیاں جے آپس اندر وکھرے ہو جائیے ساڈا دسو نہ گزارا کیویں ہوئے گا؟ اللہ دے محبوب رشتے دار سارے مکے اندر رہ گئے، برادری ساری مکے دے اندر، جاواں تے کدے بوئے تے جاواں؟ اللہ دے محبوب میں تے ایتھے بیٹھی ہاں، میں رو رو کے مر جانا ہے پر نہیں جانا، اللہ دے دروازے دے اتے رونا ہے، اللہ کلو منگنا ہے۔ اللہ والے اسی گلا کرنے ہاں، پریشانیاں نہیں مک دیاں، او ساڑیاں غربتاں نہیں مک دیاں، میں آنا رب نال کھیڑا کر کے تے ویکھیے، رب نال کدی کھیڑے پہ کے تے ویکھیے، سجدہ کر کے ایک وری بندہ روے اللہ تیرے بوئے تے آ گیا، اج میں خالی نہیں جانا، لے کے جانا لے کے جانا، لین والے تے بڑا کچھ لے جاندے، اللہ دی قسم منگن والے تے بڑا کچھ منگ لیندے۔ یقین جانو تے سانو تے منگتیاں طرح بھی نہیں آندا، جڑے منگتے پھردے نے نا وہ تے دنیا کولوں منگدے نے، سانو رب کولوں منگنا نہیں آندا۔ کچھ عرصہ پہلے اللہ اکبر سرگودے دے اندر نا ایک بزرگ عالم دین آئے، رات دا ٹائم تے غیر معروف بندہ ہے دین دا عالم ہے لیکن دنیا انہوں جاندی نہیں، مسجد اندر آ گیا، پنڈ والے کہنے لگے یار اوڑ لگی ہے، گرمی لگی ہے، آپ انج کریے دعا کریے کہ اللہ بارش پا دے۔ ہن بھی لوڑ ہے نا، جتھے لوڑ ہے اللہ رحمت دی بارش پا دے، اللہ ساڑیاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے۔ وہ بستی والے آکھن لگے یار گل تے تہاڈی ٹھیک ہے، بستی والے جمع ہوئے آ گئے مسجد دے اندر، آندے اللہ کولو دعا کریے اللہ رحمت دی بارش پا دے وے۔ کہنے لگے یار ایک بزرگ جا بندہ درویش جا آیا اپنی مسجد دے اندر، چلو او دے کولو دعا کرا لئیے۔ آئے اس درویش دے کول، پنڈ والیاں نوں پتہ نہیں اے دین دا بڑا وڈا عالم ہے، پنڈ والیاں نوں پتہ نہیں اے تے درویش نہیں، اے تے بڑا اللہ دا برگزیدہ بندہ ہے۔ آگا اللہ دے بندے دے کول، آندے بابا جی دعا کرا دیو، ساڑھے کول بارش نہیں ہو رہی۔ اس بابے نے ہاتھ چک لینے، نالے پنڈ والے نے ہاتھ چک لینے، تے بابا دعا پتہ کی کردہ ہے، آندہ اللہ سونیا تو جانے، ایک کاک تو نظر آندہ دوسری تو نظر نہیں آندہ، آندہ یا اللہ تو رحمان بھی ہے، تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے، تو غفار بھی ہے، تو غفور بھی ہے۔ تے اگلی گل آندہ اللہ ایک کاک تو نظر آندہ ہے دوسری تو نظر نہیں آندہ، پر اللہ اج تک جیڑی تو دس دے میں او دے نال خیانت نہیں کیتی، او دے نال خیانت نہیں کیتی، جے نے کیتے نو پسند اللہ رحمت دی بارش۔ آندھنے آہاں دعا پوری کیتی ہے، گھر پہنچیاں بدل بنن لگ پینے، می وسن لگ پیا۔ اور کوئی ایویں دی نیکی پیش تے کریے، غار والے نے پیش کیتی سی نا ایویں دی نیکی، بخاری دی حدیث ہے، بخاری دی غار والے پیش کیتی سی تے اللہ پاک نے انہاں نو غار دے وچوں نجات دتی سی۔ میرے تیرے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے خولا قانون پرانا ہی ہے، میں کچھ کر سکدا، اپنے کولوں دین دس سکدا،
اپنے کولوں نواں مسئلہ بیان کر سکدا نہیں کر سکدا. ہاں جی سنیے دھیان نال. خولا عرض کر دیاں نے سونیا میں تے ایتھے بیٹھی ہاں, میرا مسئلہ حل ہوے گا تے پھر جانا ہے. نبی علیہ السلام اتنی گل کر کے علیحدہ کونے دے اندر اور خولا دوسرے کونے دے اندر بہ گئی ہے. اما جی عائشہ فرماندیاں نے خولا نے رونا شروع کر دیتا, رونا شروع کر دیتا, اپنے رب نال گلاں شروع کر دیتیاں, اپنے رب اگے دعاواں شروع کر دیتیاں. اما جی عائشہ بیان فرماندیاں نے اے خولا روندی رہی, ایندا رونا تے مینوں سنیندا ہے بیا, لیکن دیاں دعاواں مینوں نہیں سنیچ رہیاں. تھوڑی دیر گزری ہے, اما جی عائشہ فرماندیاں نے میرے نبی علیہ السلام نے چادر لائی, فرمایا خولا مبارک ہوے, مبارک ہوے, اللہ پاک نے نواں قانون نازل کر دیتا ہے. قرآن کی آندا ہے 28 پارا, اللہ پاک نے قرآن اعلان فرما رہا, میرے نبی نے چادر مبارک لائی ہے. آپ فرماندے نے قد سمی اللہ قول اللاتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ وَتَشْتَكِي إِلَى اللَّهِ وَتَشْتَكِي إِلَى اللَّهِ. اللہ نال کھڑے پئی, اللہ نال جھگڑا پئی کر دیئے. وَتَشْتَكِي إِلَى اللَّهِ خولا میرے اللہ نال بحث پئی کر دیئے. اللہ نہیں جانا, نہیں جانا, تیرے در توڑ کے نہیں جانا. اللہ آج قانون بدلنا پوے گا تینوں. آج اللہ تینوں میرے معاملے دے اندر میرا سین ہسدا روے, میرا گھر وسدا رہے. اللہ میں نہیں ہو جانا جو اپنا قانون بدل دے, اللہ اپنا ضابطہ بدل دے. آقا فرماندے نے خولا تیری وجہ تو اللہ پاک نے قیامت دیاں دیواراں تک قانون ہی تبدیل کر دیتا ہے. آج تو بعد جیڑا بندہ اپنی بیوی نو ماں آکھے گا, فرمایا او دی گل چنگی کوئی نہیں, او دا اے فیل تے فیصلہ چنگا کوئی نہیں, او دا اے جملہ چنگا کوئی نہیں, او دے کہن نال ماں بندی کوئی نہیں. پر گل سن لو, اللہ دا قرآن کی آندا ہے, فرمایا انہوں 60 بندیاں نو روٹی کھلانی پوے گی, یا 60 روزے رکھنے پہن گے, یا غلام آزاد کرنا پوے گا, او دا کفارہ ادا ہو جائے گا. حضرات سنیے دھیان نال, اما جی عائشہ بیان کر دیاں نے حجرہ بھی میرا, نبی بھی میرا, اور کونا بھی حجرے دا او میرا, جدے اندر بیٹھ کے خولا نے اللہ کو دعا کیتی ہے. اما جی عائشہ فرماندیاں نے خولا دا رونا مینوں سنیندا ہے, لیکن دیاں آوازاں نہیں سی سنیندیاں. کی پئی آندی ہے میں قربان جاواں اپنے رب تو جن نے عائشہ نو سنن نہیں دتی تے آسمان تے بیٹھیاں سن لئی. سندا ہے اج بھی سندا ہے, اج بھی سندا ہے. اسی بلا وجہ مندری فلانے دربار تو لے کے آئے ہیں, 9 راتیں اوتھے کٹ کے آئے ہیں. رب دے دربار دے اوتے 1 رات بھی نہیں لائی تے 9 راتیں اوتھے بی بی لا آئی. فلان جگہ دا جناب کنڈا کھولیا جا کے, کیونکہ رب نہیں سندا, او سندا ہے. فلان جگہ تے جا کے میں اپنی نظر دے آنگا, رب نہیں سندا تے علی حجویری رحمہ اللہ سندا ہے. رب نہیں سندا بابا فرید سندا ہے, رب نہیں سندا سلطان باؤ سندا ہے, رب نہیں سندا امام بری سندا ہے. نانا اللہ والیا او سندا ہے, کلا سندا ہے, او دا کوئی شریک نہیں. آئیے سنیے دھیان نال, اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ پاک نے فرمایا ہے, فرمایا قُلِ ادْعُوا اللَّهَ أَوِ ادْعُوا الرَّحْمَنَ, قُلِ ادْعُوا اللَّهَ أَوِ ادْعُوا الرَّحْمَنَ أَيَّمَّا تَدْعُوا فَلَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى.
اللہ آندا اپنے رب نو بلاؤ، رحمان کہہ کے بلاؤ تاویں سندا ہے، اللہ کہہ کے بلاؤ تاویں سندا ہے، اونوں کدی پنجابی اندر بلا تاویں سندا، عربی اندر بلا تاویں سندا، اونوں جس طرح مرضی بلا تاویں سندا ہے، جس حال چ بنائے اس حال چ سندا ہے، جس جگہ تے بلائیں اس جگہ تے سندا ہے، جڑی زبان چ بلائیں اس زبان اندر سندا ہے، اونوں کدی آکھیا تے کرنا کہ آخر تیرا بندہ ہاں، خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں، او میری دلی مراد عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، ہاتھ میرے خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ، میں ہوراں دے در تے جانا نہیں، تیرے باجوں کوئی ٹھکانا نہیں، تے تو آکھیا سی غیرتی نہ منگی پر میرے کولوں منگدا نہ سنگی، تے سانو ہور کسے دی لوڑ نہیں، او دے گھر وچ کوئی توڑ نہیں۔ حضرات عقیدے ٹھیک کیجئے، مت آکھنا امام بری میری کھوٹی قسمت کر دے کھڑی، تے کئی ایڈے بد نصیب نے آندے نے سانو ایکو رب چنگا جڑا دسے بول کے گونگے بہرے رب کول آنا جانا چھڑیا، خبر والے نو آندا ہے مینوں ایکو رب بھی چنگا ہے جڑا دسے بول کے، تے گونگے بہرے رب کول آنا جانا چھڑیا، بد نصیبہ رب نو گونگا بہرا بناتا ہی۔ ادب کر احترام کر اولیاء دا لیکن رب نہ بنا۔ ہاں جی سنیے دھیان نال، اللہ پاک دا قرآن تائیں اعلان کر رہے ہیں، اللہ پاک نے فرمایا ما قدر اللہ حق قدری، اللہ نے اپنے رب دی قدر نہیں کیتی جویں کرن دا حق بندا ہے۔ آئیے سنیے دھیان نال، دعا اللہ سندا، بولو بولو دعا مناجات کون سندا ہے؟ اللہ سندا ہے۔ آئیے سنیے دھیان نال، قرآن نے دسیا اللہ پاک دا قرآن کی اعلان کردا ہے، فرمایا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ دوسرا مقام رب اندا قال ربکم ادعونی استجب لکم۔ تیسرا مقام اللہ پاک دا قرآن کی اندر ہے، اللہ پاک نے فرمایا ادعو ربکم تضرعا وخفیا انہ لا يحب المعتدین ولا تفسدوا فی الارض بعد اصلاحها وادعوه خوفا وطمعا ان رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ پاک دا قرآن آندہ ترجمہ سنیے، اللہ پاک نے فرمایا ادعو ربکم، اپنے رب نو دعا کرو، اپنے رب نو بلاؤ، اپنے رب کو درخواستاں کرو، اپیلاں کرو، تضرعا و خفیہ، اللہ آندہ پاویں اونچی اونچی بلاؤ تے پاویں ایستا ایستا بلاؤ۔ ہاں جی سنیے دھیان نال، دنیا دا قانون ہے، دنیا تا من دی ہے یا دکھ وکھانا پیندا یا دکھ سنانا پیندا، یا دکھ وکھانا پیندا یا دکھ سنانا پیندا ہے۔ اللہ جی تیرا قانون کی ہے، تینوں دکھ وکھائیے تا منے گا، تینوں دکھ سنائیے تا منے گا۔ اللہ دا نا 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 مینوں مخان دی لوڑ نہیں، مینوں سنان دی بھی لوڑ نہیں۔ اللہ آندا اپنے دل اندر اپنا دکھ میرے سامنے رکھ دے، سنان دی بھی کوئی لوڑ نہیں، اچھی سنان دی بھی وخان دی بھی کوئی لوڑ نہیں۔ دل اندر شرمندہ ہو کے کری محسوس تو کرا دے، اپنا دکھ مینوں محسوس کروا دے، رحمت ڈانگا۔ ادعو ربکم
اپنے رب نو بلاؤ تضرعاً و خفیہ، ہولی بلاؤ تہاڈی مرضی، اچھی بلا لو تہاڈی موج، جویں دل کردا جے اوویں بلاؤ۔ آئیے تانوں ایک عورت دی گل سناواں، قرآن و سنت دی روشنی دے اندر عورت کون ہے؟ مومنہ دی ماں اما عائشہ رضی اللہ تعالی عنہ بی بی کون ہے؟ جدے بستر تے رب دا قرآن آندا ہے۔ عورت کون ہے؟ جدے بسترے تے اللہ دی وحی آندی ہے۔ توجہ میری طرف ہے۔ عورت کون ہے؟ جدے بسترے اتے جبریل اللہ دا کلام لے کے آندا ہے۔ ہاں جی توجہ فرمائیے، غور کیجئے، آج دیاں عورتاں انہاں دے سر دے اتے دوپٹے، کسے دے سر دے اتے دوپٹہ کاٹن دا، کسے دے سر دے اتے دوپٹہ پلچھی دا، کسے دے سر دے اتے، ہاں جی میں دے اس طرح عرض کرانگا، کسے دے سر دے اتے دوپٹہ کاٹن دا، کرنڈی دا، پلچھی دا۔ پر میں قربان جاواں اما تیری عظمت تو، اما عائشہ دے سر دے اتے دوپٹہ اللہ نے سورت نور دا پا دیتا ہے۔ ہاں جی سنیے تو جو فرمائیے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے، میرے نبی علیہ السلام ہر غزوے دے اندر، ہر جنگ دے اندر جدوں جایا کر دے، آپ قرآ پاندے، آپ پرچیاں پاندے، جس عورت دا نام نکل آندا اس عورت نو جنگ اندر سفر تے نال لے جاندے۔ اس جنگ دے اندر، اس سفر دے اندر عائشہ دا قرآن نکل آیا۔ اما جی عائشہ فرما دیا نے، میرے محبوب تشریف لے آئے، فرمایا عائشہ تیاری کر لو۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ تیار ہو گئیاں، ہودج بنا دیتا گیا۔ ہودج کی ہے جڑا اس طرح پلان رکھیا جاندہ اونٹاں دے اتے ڈولی دی طرح، یہ دے اندر اما جی فرما دیا نے، میں بہ جانی ہاں، پردہ اتے کیتا ہویا ہے، صحابہ چک دینے تے اونٹ تے رکھ دیندے نے، سفر جاری شروع ہو جاندے، پھر جدو جڑی جگہ تے رکنا ہوندہ ہے ہودج لا دیتا جاندہ ہے۔ اما جی عائشہ فرما دیا نے، اسی سفر تو واپس آن لگ گئے نا، ایک جگہ تے پڑاؤ کیتا ہے، ایک جگہ تے رات اسی آرام کیتا ہے۔ صبح دا ٹائم ہویا، جدو اسی اٹھن لگے، جان لگ گئے، قضائے حاجت واسطے میں دور چلی گئی۔ جدو میں واپس آئی ہوں، اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے صحابہ، آپ دا قافلہ ایتھو کوچ کر چکا ہے، چونکہ عورتاں دا جڑا وزن اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ وزن بالکل ہلکا ہے، صحابہ نو پتہ نہیں لگا، انہوں نے اومی ہودج چکیا تے اونٹ دے اتے رکھ دیتا ہے، اور نبی علیہ السلام اگے اگے قافلے تو اگے اگے۔ حضرات غور فرمائیے، صحابہ نے اونٹ ٹورے ہے، اومی مدینے وال روانہ ہو گئے نے۔ اما جی فرما دیا نے، میرا ہار گم ہو گیا سی، میں او ہار پہ تلاش کرنی ہے، کیڑا ہار جڑا میں اپنے ہمسایاں کولوں آریتن منگ کے لے کے گئی اپنی سہیلی دے کولوں۔ آخر پیچھو ایک بندہ آ رہے ہے جدی ڈیوٹی نبی پاک نے لائی، گل سن والی ہے توجہ کرنا، نبی پاک دی حدیث سنا رہے ہیں، سورت نور دی تفسیر سنا رہے ہیں۔ اے بندہ کون ہے؟ میرے نبی دا صحابی ہے، حضرت صفوان رضی اللہ تعالی۔ یہ پیچھوں آ رہے نے، اما جی فرما دیا نے، میں وہ ہار لب دیاں دیر ہو گئی، تے جدوں واپس آئی نا تے اس جگہ تو قافلہ چلا گیا، میں چادر لئی تے اسے جگہ تے لیٹ گئی، بھی واپس جدوں کو آئے گا ایتھے ہی آئے گا، میں نو واپس لے جان گے۔ اما جی فرما دیا نے، ہار بھی اتھوں ہی لب گیا، کدے اونٹ دے تھلے پیا سی، لیکن پتہ نہیں لگا۔ ہار اونٹ دے تھلے آ تے بی بی عائشہ نو پتہ، صحابہ نو پتہ، انہاں نالوں وڈا رب دا ولی کون ہے بھائی؟ اما جی فرما دیا نے، ہار بھی لب گیا، میں اتھے لیٹ گئی ہاں۔ پچھو حضرت صفوان آئے جنہ دی ڈیوٹی ہے ریا کویا مال یا پیچھے رہی ہوئی کوئی چیز اس مجاہد نے لے کے آنی ہے۔ انہاں جدو دوروں ویکھیا کو بندہ پیچھے رہ گیا، نکھڑ گیا قافلے تو، پڑھنا شروع کر دیتا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔
بندہ ستا رہ گیا، قافلہ چلا گیا ہے، اما جی فرمادیاں نے کول آئے، انا للہ پڑھ رہے نے، میں آواز سنی، میں اٹھ پئی، پردے تو پہلے صفوان نے میں نو ویکھیا ہویا سی، سیان لیا، یہ تے ام المومنین عائشہ ہے، انہاں نے اونٹ لیا کے کول کھڑا کر دیتا، میں اتے بہ گئی، ماں جی آندیاں نے میں نو رب دی قسم ہے سوائے انا للہ تو صفوان نے میرے نال گل کیتی کوئی نہیں۔ مدینے پہنچ گئے، قافلہ بھی پہنچ گیا، اسی بھی پہنچ گئے، برباد ہو گئے کئی برباد ہون والے، تباہ ہو گئے کئی تباہ ہون والے، لعنت لے گئے کئی لعنت لین والے۔ اما جی فرمادیاں نے کئیاں گلاں شروع کر دیتیاں، آخری بات میں مکاریا تو جو فرمانا، کئیاں گلاں شروع کر دیتیاں، جنہ چو سب تو وڈا منافق عبداللہ بن ابی صحابہ نو آندا پتا جے پتا جے پتا جے عائشہ پیچھے کیوں رہی ہے، معاذ اللہ استغفر اللہ، آندے صفوان دے نال اے دے معاذ اللہ تعلقات نے، ہائے اللہ میری توبہ، ہے منافق کے پراپوگنڈا پیا کر دے، الزام تراشی پیا کر دے، لاہوریا دعا کریا کر کسے دی بیٹی دی عزت کسے دے ہتھے نہ چڑھ جائے، کسے دیاں خواتین دیاں عزتاں کسے دے ہتھی نہ چڑھ جان، ورنہ لوکی رول کے رکھ دیں دے، لوکی گلاں کر کر کے تانے مار کے رول کے رکھ دیں دے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے، میں تے گھر آ گئی، مینوں کسے گل دا پتہ نہیں، مدینے اندر گلاں اڑ گئیاں، باتاں معروف ہو گئیاں، مشہور ہو گئیاں، پراپوگنڈے دا ایک اثر ہوندا ہے، جدو پراپوگنڈا ہویا نا میرے نبی بھی پریشان ہو گئے، صحابہ بھی پریشان ہو گئے۔ اما جی فرمادیاں نے کچھ دنوں تو بعد میں قضائے حاجت واسطے باہر نکلیاں تے نال عورتاں نے مدینے دیاں، انہاں عورتاں دے وچوں ایک بی بی ہے جدا نام ہے ام مستح رضی اللہ تعالی عنہا، اے مستح دی امی جان ہے تے مستح بدری صحابی ہے، لیکن منافقاں دے پراپوگنڈے دا اثر ہویا ہے، مستح بھی گھر آن کے گل کر بیٹھے تے حضرت ام مستح انہاں نو راہ جاندیاں ٹھڈا لگا تے اما جی عائشہ نال نے تے ام مستح کی آندیاں نے تائسا مستح او مستح ہلاک ہو جائیں، مستح برباد ہو جائیں، کیویں دی گل مینوں آن کے دسیو۔ اما جی فرمادیاں نے نہیں ام مستح کیوں مستح دے بارے میں دیاں گلاں پی کرنی ہے، اے تے او صحابی ہے جڑا بدر اندر آیا ہے، بدریاں نو برا نہیں آکھیدا، بدریاں دے بارے گل نہ کر، اللہ دے پیارے نے آندیے نہیں بھولیے کڑیے تینوں پتہ نہیں تیرے بارے کڑیاں گلاں مشہور ہو گئیاں، کڑیاں باتاں اڑ گئیاں۔ ماں جی فرمانیاں میں نو نہیں پتہ انہیں علب تو لے کے یہ تک ساری بات سنائی، اما جی کار آئیاں آکے عرض کر دیاں نے اللہ دے نبی جی میں نو اجازت دے دیو، میں اپنے ابو بکر دے کر جانا چاہنیاں۔ آپ نے فرمایا عائشہ چلی جا، ماں جی فرمانیاں میں اور پریشان ہو گئی، اگے میرے نبی اجازت چھیتی نہیں سن دیں دے، میں بیمار ہوں دی میں نو آن کے دم کریا کر دے، میرے کول بہ جایا کر دے۔ آج فرمایا عائشہ جانا ہی تے چلی جا، میرے محبوب میں نو چھٹ آئے۔ حضرات نبی علیہ السلام مسجد دے اندر بیٹھے، عائشہ ابو بکر دے کر دے اندر اپنی امی کو لوگ گل سنیے، عائشہ رو رہیاں نے۔ اما جی فرماندیاں صحیح بخاری پڑھ رہے آما، ماں جی فرماندیاں نہ رات نیند آئی نہ دن نیند آئی، نہ اکھاں دے اتھرو سک دے نے، نہ پریشانیاں مک دیا نے۔ حضرات سنیے تیان نال مسجد نبوی ہے کہ اللہ دے نبی علیہ السلام بیٹھے، آقا رو رو کے اکھاں سرخ ہو گئیاں۔ آپ فرماندے نے میرے صحابیو یار میں نو کو مشورہ تے دیو نا، منافقاں دے تیر میرے گھر تک پہنچ چکے نے، انہاں دیاں گلاں میریاں بیویاں تک پہنچ چکیاں نے۔ ابو بکر فرمایا علی تو کو مشورہ دے، سیدنا علی نے کو مشورہ دیتا ہے۔ حضرت زید نو فرمایا تو مشورہ دے، حضرت زید بھی کوئی مشورہ دیتا ہے۔ فرمایا عمر تو بولنے تے آسمان تو قرآن بن جاندہ ہے، آج کوئی گل کر۔
عمر اج کو تم ہی گل کر دے. عمر آندے نے سونے پھر سنو عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا جے یا رب دی مرضی نال کیتا جے؟ عمر میں عائشہ نال نکاح اللہ دی مرضی نال کیتا ہے. فرمایا جے رب دی مرضی نال کیتا جے سونے جیڑا رب تواڈے مکھڑے تے مکھی نہیں بہن دیندا. عمر دا ایمان بری عورت کدی بھی تواڈے بستر تے نہیں آن دے گا. مانا کی ہے سونے عائشہ بھی پاک ہے تسی بھی پاک تے عائشہ بھی پاک تواڈا بستر بھی پاک تواڈا گھر بھی پاک. عمر نے گل کیتی ہے نبی علیہ السلام اٹھے نے ابو بکر دے گھر آئے فرمایا عائشہ نو بلایا گیا. نبی علیہ السلام خطبہ پڑھیا. آقا فرماندے نے خطبہ پڑھن تو بعد فرمایا عائشہ جے کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کولوں معافی منگ لے. بندیاں کولوں ہو ہی جاندیاں نے جے غلطی ہو گئی تے رب کولوں معافی منگ لے. اما جی آندیاں نے پیراں تھلوں زمین نکل گئی. سونے سارا مدینہ گلاں کیتیاں ایڈا دکھ نہیں سی ہویا پر تسی تے نہ کر دے میں کنوں اپنا دکھ سناواں. ابو ول ویکھیا تسی گل کرو. فرمایا پتر جگہ بڑی وڈی نبی پاک نال میں نہیں گل کر سکدا. امی تو گل کر بیٹا سرکار نرم بھی نہیں کر سکتی. اما جی فرماندیاں نے اس دکھ دے موقع تے اور تے گل کوئی نہیں یاد آئی. مینوں حضرت یعقوب دا ایک جملہ یاد آیا جیڑا یعقوب نبی نے دکھ دے ٹائم پڑھیا سی یوسف دے گم ہون تے پڑھیا سی فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. سونیا میرا دکھ تے میرا رب بھی جاندا ہے. اما جی فرمانیاں نے میں اٹھی میں اپنے کمرے اندر چلی گئی. میں جا کے اللہ دے سامنے سجدے پہ گئی. یا اللہ ابو بھی صفائی نہیں دیندا ماں بھی گل نہیں کر دی تیرا نبی وہی بھی بند ہو چکی ہے تیرے نبی دی زبان تے بھی یہ لفظ نے عائشہ غلطی ہو گئی ہے تے معافی مانگ لے. اللہ عائشہ جائے تے کیڑے پاسے جائے ان تیرے تو علاوہ کوئی دربار نہیں تیرے تو علاوہ کوئی سہارا تے کنارہ نہیں. اما جی عائشہ فرماندیاں نے میں اپنے کمرے دے اندر نبی علیہ السلام دے مکھڑے تے پسینہ آیا وہی دی کیفیت جاری ہوئی. آپ نے عائشہ نو بلایا عائشہ آئی. عائشہ کول آئیاں تے نبی پاک فرماندے نے عائشہ راضی ہو جا اللہ نے تیری برات اندر قرآن دیاں 10 آیتاں نازل کر دی. ان الذین جاءوا بالافک عصبۃ منکم لا تحسبوہ شرا لکم. سورۃ نور دیاں 10 آیتاں نازل کیتیاں. فرمایا سونیا جویں تسی پاک ہو تہاڈا گھر پاک ہے تہاڈی بیوی پاک ہے. اللہ نے سورۃ نور دی چادر اما دی عائشہ دے سر اتے پا چھڈی. ادعوا ربکم تضرعا وخفیا. او بلاؤ تے صحیح اچھی نہیں بلاندے ہولی بلا لو. بی بی عائشہ نے کمرے اندر بلایا ہے. بی بی خولہ نے حجرے دے ایک کونے اندر بلایا ہے. اللہ سندا ہے ادوں بھی سندا سی اج بھی سندا ہے. دعا کریا کرو اذان اور نماز دا وقفہ جڑا ہے اے دے اندر گپاں نہ مارو دعا کرو. حضرات بارش ہو رہی ہوئے دعا کریا کرو. باپ دعا کرے اولاد دے حق دے اندر اللہ کدی رد نہیں کردا. بیمار بندہ دعا کرے اللہ کدی موڑدا نہیں. اے وقت نے اے ٹائم نے انہاں نو ضائع نہیں کرنا. اللہ ساڈیاں دعاواں نو شرف قبولیت عطا فرمائے. اللہ ساڈی دنیا آخرت بہتر فرمائے. آخر دعوانا ان الحمد.